باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واللاتي يأتين الفاحشة، جو کوئی وی ارتکاب کرے بدکاری دا، من نسائكم، تہاڈیاں عورتاں وچوں، فاستشهدوا، پیش کرن گواہ۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ جیہڑا کوئی بندہ الزام لاندا ہے تہاڈیاں عورتاں تے کہ انہاں نے بدکاری کیتی ہے، تے فیر جیہڑا الزام لانے والا، تہمت لانے والا نا، اوہدے کول تسی طلب کرو کہ اوہ ثابت کرے۔ فاستشهدوا، گواہ پیش کرے، عليهن، انہاں عورتاں تے، أربعة منكم، چار مرد تہاڈے اپنیاں وچ۔ اللہ تعالیٰ دے نزدیک ایہہ گناہ ہے نا کسے تے تہمت لانا، کہ اللہ تعالیٰ نے فرمایا کہ چار مرد ہون۔ باقی سارے معاملات چ دو مرداں دی گواہی کافی ہوندی ہے، لیکن ایتھے چار مرد کہے، چار مرداں دی گواہی ہووے۔ فإن شهدوا، فیر اگر اوہ گواہی دین، فأمسكوهن، فیر بند کر دیو عورتاں نوں، في البيوت، انہاں دے گھراں وچ، حتى، اس وقت تک، يتوفاهن الموت، موت انہاں نوں آ جائے، أو يجعل الله، یا اللہ تعالیٰ دی ذات بنا دے انہاں واسطے، لهن سبيلا، کوئی ہور راستہ رہائی دا۔ یعنی ایہدے وچ عمر قید دی سزا دا ذکر ہے۔ یعنی اگر کوئی عورت بدکاری کردی ہے اور فیر ثابت ہو جاندی ہے، اوہ پہلے جرم ثابت کرنا ہے، اوہدے واسطے چار گواہ تہانوں چاہیدے۔ اور چار گواہ پیش کرنے، مسلمان ہون، مرد ہون، عاقل ہون اور آزاد ہون۔ اس توں بعد فیر جا کے سزا دینی۔ ایہہ والیاں جیہڑیاں آیتاں نازل ہوئیاں نا، ایہہ پہلے نازل ہوئیاں۔ اس توں بعد فیر سورہ نور وچ اللہ تعالیٰ نے شادی شدہ اور غیر شادی شدہ دوواں دی سزا، جیہڑے بدکاری کردے نیں، انہاں دی بیان کر دتی ہے۔ واللذان، جیہڑے مرد اور عورت، يأتيانها، ارتکاب کر بہن، منكم، تہاڈے وچوں، فآذوهما، تے انہاں نوں خوب اذیت دیو۔ فإن تابا، فیر اگر اوہ توبہ کر لین، وأصلحا، اور اپنی اصلاح کر لین، فأعرضوا، تے چھوڑ دیو، عنهما، انہاں نوں۔ ایہہ جیہڑیاں سزاواں نیں، ایہہ پہلے دیاں نیں۔ اس توں بعد سورہ نور وچ اللہ تعالیٰ نے شادی شدہ اور شادی شدہ دوواں سزا جیہڑی اوہ دس دتی ہے۔ شادی شدہ جیہڑے نیں، انہاں واسطے رجم دی سزا ہے، یعنی پتھر ماردے رہو جس وقت تک اوہ مر نہیں جاندے، اور غیر شادی شدہ جیہڑے کنوارے نیں، انہاں واسطے 100 100 کوڑیاں دی سزا ہے۔ إن الله، بے شک اللہ تعالیٰ، كان، بہت، توابا رحيما، توبہ قبول کرنے والا اور رحم کرنے والا۔ إنما التوبة، توبہ جس دا قبول کرنا، على الله، اللہ تعالیٰ نے اپنے ذمے لے لیا، یعنی لازم کر لیا ہے۔ للذين، انہاں لوکاں دی توبہ، يعملون، جیہڑے کر بہندے نیں، السوء، گناہ، بجهالة، بے سمجھی وچ، ثم، فیر، يتوبون، اوہ توبہ کردے نیں، من قريب، جلدی نال، فأولئك، پس ایہی اوہ لوک ہن، يتوب الله، اللہ تعالیٰ توجہ فرماندا ہے، عليهم، انہاں تے، وكان الله، ہے اللہ تعالیٰ، عليما، سب کچھ جاننے والا، حكيما، اور بڑی حکمت والا۔ یعنی اللہ تعالیٰ فرماندے تے توبہ انہاں لوکاں دی ہے جیہڑے جلدی توبہ، جیوں ہی انہاں نوں احساس ہوندا ہے، جلد توبہ کر لیندے نیں۔ انہاں نوں احساس ہو جاندا ہے ساڈے کول غلطی ہو گئی ہے، فیر اللہ تعالیٰ انہاں دی طرف توجہ فرماندے نیں اور بے شک اللہ تعالیٰ دی ذات سب کچھ جاننے والا۔ ليست التوبة، انہاں دی توبہ نہیں ہے، اللہ انہاں دی توبہ قبول نہیں فرماندے۔ للذين، جنہاں لوکاں نے، يعملون السيئات، جیہڑے برائی کردے رہندے نیں ساری عمر، یعنی برائیاں کردے رہندے نیں، گناہ کردے رہندے نیں ساری عمر۔ حتى، اتھوں تک کہ، إذا، جس وقت، حضر، آ جائے، أحدهم الموت، انہاں چوں کسے نوں موت، قال، آکھے، إني، بے شک میں، تبت الآن، ہن توبہ کرنا ہے، ولا الذين، لوکاں دی توبہ، يموتون، جیہڑے مردے نیں، وهم كفار، اور اس حالت وچ اوہ کافر ہن۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں، توبہ انہاں دی ہے جیہڑے مرنے توں پہلے پہلے، موت دا وقت آونے توں پہلے پہلے، نشانیاں ظاہر ہونے توں پہلے پہلے توبہ کر لین۔ یعنی موت بالکل جس ویلے نزع دا وقت آ گیا، ورنہ تے موت تک تہانوں اللہ تعالیٰ نے رخصت دتی ہے، اللہ تعالیٰ نے تہانوں ٹائم دتا ہے، تسی توبہ کر لو سچے دل نال، تے اللہ تعالیٰ دی ذات قبول کرنے والی۔ لیکن جس ویلے موت تہاڈے تے ظاہر ہو گئی ہے، فیر اس وقت توبہ نہیں، یا جیہڑا بندہ مر گیا، کفر دی حالت وچ ہی مر گیا، اوہدی توبہ نہیں ہے۔ أولئك، ایہہ اوہ لوک ہن، أعتدنا، اسی جنہاں واسطے تیار کیتے ہیں، لهم، تے، عذابا أليما، دردناک عذاب۔ اللہ تعالیٰ فرماندے نیں کہ ایہہ اوہ لوک ہن جنہاں واسطے دردناک عذاب ہے۔ يا أيها الذين، اے ایمان آلیو، لا يحل، نہیں حلال، لكم، تہاڈے واسطے، أن ترثوا النساء، کہ وارث بن جاؤ عورتاں دے، كرها، زبردستی، ولا تعضلوهن، اور نہ روکے رکھو انہاں نوں، لتذهبوا، تاکہ لے جاؤ، بعض، کچھ حصہ، مہر دا، ما آتيتموهن، جو تسی انہاں نوں دتا، إلا، سوائے اس توں کہ، أن يأتين، کہ اس صورت وچ کہ اوہ کوئی کر بہن ارتکاب، بفاحشة مبينة، کھلی بدکاری دا۔ وعاشروهن، تے انہاں نال زندگی بسر کرو، اپنیاں بیویاں نال، بالمعروف، اچھے طریقے نال۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں، انج نہ کرو کہ زبردستی انہاں دے وارث بن جاؤ۔ یعنی مرد اپنی مالدار بیویاں نوں نفرت دے باوجود نہ طلاق دین تے نہ انہاں دی طرح تعاون کرن، صرف اس وجہ نال کہ انہاں دے وارث بنن تے انہاں نوں چھوڑن نہ جس وقت اوہ مر جان۔ تسی اس شرط تے کسے نال شادی نہ کرو یا انہوں مجبور نہ کرو کہ اوہ تہاڈے کول طلاق لے لے۔ ہاں، اگر واقعی کوئی جیہڑی عورت ہے بدکاری کردی ہے کھلے عام، تے زندگی جیہڑی ہے مشکل ہو جاندی ہے، تہانوں اجازت ہے کہ بیوی دا حق مہر انہوں دے کے تے انہوں طلاق دے دیو۔ اللہ تعالیٰ دی ذات تہانوں اجازت نہیں دیندی کہ تسی انہاں نوں صرف مال دی وجہ نال روک کے رکھو، نہ انہاں نال صحیح طرح تعاون کرو، یا پھر مردیاں وقت تسی اس وجہ نال انہاں نوں طلاق دے دیو تاکہ اوہ تہاڈے مال وچ حصہ نہ لے سکن۔ اللہ تعالیٰ فرمایا، اک دوسرے نال اچھے طریقے نال زندگی گزارو، بہترین زندگی گزارو، پیار اور محبت نال زندگی گزارو۔ فَإِن كَرِهْتُمُوهُنَّ، پھر اگر تسی ناپسند کرو انہوں، یعنی اگر اوہ تہانوں پسند نہیں تے صبر کرو۔ فَعَسَىٰ، شاید تسی، أَن تَكْرَهُوا، کوئی چیز پسند کردے ہو، شَيْئًا، کوئی چیز، وَيَجْعَلَ اللَّهُ، تے اللہ نے رکھ دتی ہووے، فِيهِ، اوہدے وچ، خَيْرًا كَثِيرًا، تہاڈے واسطے خیر کثیر۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں، ہو سکدا ہے اک عورت نوں تسی نہیں ہو پسند کردے، تے پھر اگر تہاڈی شادی ہو گئی، نکاح ہو گیا، تے ہن تسی صبر کرو رب دی رضا واسطے۔ ہو سکدا ہے تہانوں اوہدے وچ کتنا فائدہ ہووے، کتنی نیک تہاڈی اولاد اوہدے وچوں ہووے، اوہدی کتنی اچھی تربیت اوہ کرے۔ اس وجہ نال کہ اوہ تہانوں پسند نہیں ہے، انہاں نال اس طرح دا سلوک نہ کرو یا انہاں نوں چھوڑ نہ دیو۔ وَإِنْ، اور اگر، أَرَدتُمُ اسْتِبْدَالَ، اگر تسی ارادہ کر لو بدلنے دا، زَوْجٍ، بیوی نوں، مَكَانَ زَوْجٍ، دوسری بیوی نال ارادہ کر لے کہ انہوں چھوڑنے دا، تے پھر اللہ تعالیٰ فرماندے، وَآتَيْتُمْ، اگر تسی دے چکے ہو، إِحْدَاهُنَّ قِنطَارًا، گراں سامان دے چکے ہو، یعنی تحفے تحائف دے چکے ہو، فَلَا تَأْخُذُوا، لو اوہدے کولوں، مِنْهُ شَيْئًا، کجھ وی چیز واپس۔ ہن جیہڑے تسی انہوں دے چکے ہو، واپس نہ لو۔ یعنی اگر طلاق ہو جاندی ہے تو پھر واپس نہ لو۔ ساڈے تے سب توں پہلے ساڈا دیو دباؤ، اپنی مال دی محبت نے بندیاں نوں انھیاں کر دتے۔ أَتَأْخُذُونَهُ، کہ کیا تسی کردے ہو، بُهْتَانًا وَإِثْمًا مُبِينًا، زمانہ جاہلیت دی طرح بہتان لا کے تے کھلا گناہ کر کے اس طرح کردے ہو، انہاں کول واپس لینا چاہندے ہو مال؟ یعنی ظاہر ہے جس وقت طلاق ہوندی ہے، طلاق واسطے لڑائی جھگڑا کر کے تے تسی اس چیز نوں واپس لیندے ہو۔ كَيْفَ تَأْخُذُونَهُ، اللہ فرماندے کس طرح تسی واپس لے سکدے ہو؟ وَقَدْ أَفْضَىٰ، حالانکہ تسی اس توں پہلے مل جل چکے ہو، بَعْضُكُمْ إِلَىٰ بَعْضٍ، اک دوسرے نال۔ أَخَذْنَ، اور تسی لے چکے ہو، مِنْكُمْ، آپس وچ، مِيثَاقًا غَلِيظًا، پختہ وعدہ۔ یعنی میاں بیوی نوں کہیا جا رہیا، اگر تہاڈی چلو نہیں کسے وجہ نال بننا، پہلے تے کوشش کرو رب دی رضا واسطے صبر کرو۔ اگر کوئی گل نہیں چنگی تہانوں لگدی، بری وی ہے، نہیں پسند وی ہے، تاں وی پھر نکاح ہو گیا، شادی ہو گئی ہے۔ اور اگر تسی ایہہ ارادہ کر ہی لیا شادی کرنی ہے یا چھوڑنا اس بیوی نوں، تے پھر جو کجھ وی دے دتے اجے، طلاق تسی دینی ہے، تے پھر اوہ واپس نہ لو، اور نہ ہی کوئی کسے قسم دا الزام لاؤ، بہتان لاؤ۔ اللہ فرماندے نیں، کس طرح لے سکدے ہو تحفے تحائف جیہڑے تسی دتے نیں، حالانکہ تسی میاں بیوی آپس وچ مل چکے ہو، اک دوسرے نال وقت گزاریا جے، اور پہلے پختہ وعدہ وی کیتے آیا جے، تے ہن جیہڑا وقت گزر گیا تے تسی ہن جیہڑا اوہ واپس نہ لو۔ وَلَا تَنكِحُوا، اور نہ نکاح کرو، مَا نَكَحَ، انہاں نال جنہاں نال نکاح کر چکے نیں، آبَاؤكُمْ، تہاڈے باپ دادے، سوتیلیاں ماواں نیں، انہاں نال تسی نکاح نہ کرو۔ مِنَ النِّسَاءِ، عورتاں وچوں، إِلَّا مَا قَدْ سَلَفَ، سوائے اس توں جیہڑا اوہ معاف ہے جیہڑا پہلے ہو چکیا ہے، یعنی پہلے جو کجھ ہو چکیا ہے، اوہ ہو چکیا ہے۔ ہن تسی انہاں ماواں نال نکاح نہ کرو، جیہڑیاں تہاڈیاں سوتیلیاں ماواں جنہاں نال تہاڈے باپ نکاح کر چکے۔ إِنَّهُ، بے شک ایہہ، كَانَ فَاحِشَةً، ایہہ بہت بے حیائی، وَمَقْتًا، اور نفرت دا فعل ہے، یعنی ایہہ اچھا کم نہیں ہے، بہت بے حیائی وی ہے اور نفرت وی ہے۔ کیوں؟ وَسَاءَ سَبِيلًا، برا راستہ ہے۔ باپ کسے نال نکاح کر لیندے نیں نا، تے عورت ہمیشہ واسطے حرام ہو جاندی ہے بیٹیاں تے۔ اوہ یعنی جیہڑی سوتیلی ماں ہے نا، اوہ تہاڈے تے ہمیشہ واسطے حرام ہے۔ حُرِّمَتْ، تہاڈے تے حرام کر دتیاں گئیاں، عَلَيْكُمْ، تہاڈے تے، أُمَّهَاتُكُمْ، تہاڈیاں ماواں، وَبَنَاتُكُمْ، اور تہاڈیاں بیٹیاں، وَأَخَوَاتُكُمْ، اور تہاڈیاں بہناں، اور تہاڈیاں پھپھیاں، وَخَالَاتُكُمْ، اور تہاڈیاں خالاں، وَبَنَاتُ الْأَخِ، اور بھتیجیاں، وَبَنَاتُ الْأُخْتِ، اور بھانجیاں، وَأُمَّهَاتُكُمُ اللَّاتِي، اور تہاڈیاں ماواں جنہاں نے، أَرْضَعْنَكُمْ، تہانوں دودھ پلایا، وَأَخَوَاتُكُمْ، اور تہاڈیاں بہناں، مِنَ الرَّضَاعَةِ، رضاعت وچ، وَأُمَّهَاتُ، اور ماواں، نِسَائِكُمْ، تہاڈیاں بیویاں دیاں، یعنی تہاڈیاں سساں، وَرَبَائِبُكُمُ اللَّاتِي، تہاڈیاں بیویاں دیاں بیٹیاں، اللَّاتِي فِي حُجُورِكُمْ، جیہڑیاں انہاں دیاں گوداں وچ آئیاں، یعنی پرورش پا رہیاں آئیاں، من نسائکم، تہاڈیاں بیویاں، اللاتین دخلتم بہن، جنہاں نال تسی صحبت کر چکے ہو۔ جس وقت تسی نکاح کر لیا اور نکاح کر کے فیر میاں بیوی والے تعلقات قائم کر لئے، صحبت کر لئی اے، تے ہن جیہڑیاں تہاڈیاں بیویاں دیاں پہلیاں بیٹیاں نیں، اوہ تہاڈے تے ہمیشہ واسطے حرام ہو گئیاں۔ فإن لم تکونوا دخلتم بہن، اگر تسی صحبت نہیں کیتی، یعنی تسی میاں بیوی والے تعلقات قائم نہیں کیتے، فلا جناح، تے فیر کوئی حرج نہیں، علیکم، تہاڈے تے، وحلائل، کہ تسی انہاں نال نکاح کر سکدے ہو، وحلائل ابنائکم، اور حرام کر دتیاں گئیاں تہاڈیاں بیویاں تہاڈیاں بیٹیاں تے، الذین من اصلابکم، جیہڑے تہاڈے پشتاں وچوں، یعنی تہاڈیاں بیویاں جیہڑیاں اوہ دوسریاں جیہڑیاں جس ویلے شادی کردے ہو تسی، تے اوہ تہاڈے ہمیشہ واسطے حرام ہو جاندیاں تہاڈیاں بیٹیاں تے۔ وان تجمعوا، ایہہ وی حرام ہے کہ تسی جمع کرو، یعنی دو اکٹھیاں رکھو، بین الاختین، بھیناں نوں۔ ہن ایہہ حرام ہو گیا کہ اک بندہ دو بھیناں نوں اک وقت وچ نکاح وچ نہیں رکھ سکدا، ایہہ حرام ہے۔ الا ما قد سلف، جیہڑا پہلے ہو چکیا سو معاف ہے۔ ان اللہ، بے شک اللہ تعالیٰ، کان غفورا رحیما، بہت بخشنے والا، بہت رحم فرمانے والا ہے۔ یعنی ایہدے وچ کیہڑے کیہڑے حرمت دے رشتے نیں؟ یعنی ماں، اگوں دادی، نانی اور اس توں اپر جتنے وی ہن حرام ہن تہاڈے تے، بیٹی، اوہدی پوتی، نواسی، نیچے تک جتنے وی ہن سارے حرام رشتے، حرام، انہاں نال تہاڈا نکاح نہیں ہو سکدا۔ بھین ہے، سکی ہے یا سوتیلی ہے، پھوپھی ہے، خالہ ہے، بھتیجی ہے، بھانجی ہے، سارے رشتے تہاڈے واسطے حرام نیں، انہاں نال نکاح نہیں ہو سکدا۔ اس توں بعد جیہڑیاں دو بھیناں اک نکاح وچ نہیں آ سکدیاں۔ ایہہ اللہ تعالیٰ دے احکام ہن اور انہاں تے تسی عمل کرو۔ اللہ تعالیٰ دی ذات توں ڈردے رہو۔ اللہ تعالیٰ انشاءاللہ عز و جل تہاڈے تے کرم فرمان گے۔ وما علینا الا البلاغ المبین۔ فقیروں کی سروت پہ لاکھوں سلام شمع۔